بسم اللہ الرحمن الرحیم. خطبہ ختم. علی علیہ السلام اے جڑا وڈا عالم ہے جو علم کو پتہ نہیں. واہ بھائی واہ بھائی واہ بھائی واہ بھائی علی علی بارہ چودہ نجات دے بلند تر چمان چمان گلی گلی سارے بولو نگر نگر گلی گلی. ہم علی علی کرتے ہیں تیرا ہے احسان مولا. کافی ہے ہم کو یہ بخشش کی تے سامان مولا. کوئی جو ہم کو کہہ دے جنت دے بدلے علی علی کرنا چھوڑ دو، ہم یہ سودا نہیں کریں گے، ہمیں نقصان ہے مولا. دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدر یا علی علی بار میں نجات دے بلند تر بسم اللہ بسم اللہ رگا صاحب بسم اللہ. بھائیاں فرمائشی کر دیتی ہے تو اساں پڑھنا لے دو بھرائیوں. سمندر و سمندر کو ہی کیسا پڑھ دیتے ہوئی. بسم اللہ گھنٹہ گھنٹہ پڑھنے والے گھنٹہ نا اساں بسم اللہ بانیوں اتھوں دے مجلس دے بانیاں دی حیثیت نال کھڑا تھیا. مولا علی اے جڑا وڈا سخی ہے جو سخاوت کوئی پتہ کرے. بسم اللہ سخی اتنی ہے جو شیعہ سنی بھائیو سخاوت کو پتہ کہانی. پردہ علی نماز پہ ایک سائل صدا ماری آدم میں غریب ہاں اللہ راسی ہیں میں کو کچھ دیدو جلے صدا مرین دے مولا علی دے قریب ہے. دے سارے بے نمازیں کہیں کچھ نہیں دیتا. علی کنے آئے اسمان دے دیکھتا دے پالنے اللہ منگیا تیرے نا دے مولیا خالی ویندہ. علی رکوع دے حالات شان علی اشارہ کیتے سائل مندری لہا کے ٹر گئے. میں تشریح بنانے چاہنا بزرگ تیرے تشریف فرمائے. سائل مندری لہا کے ٹر پہ مسلمان آقا لگے سی اے علی دی نماز نہ رہ گئی. وہ کیوں پردہ نماز پہ رکوع دی حالات چاہی تے زکاة ادا کر دس رکوع دی حالات چاہ تے زکاة ادا کی دس. علی دی نماز پہ شک دنے علی مولا دی نماز پہ شک دن مسلمان براوا ایک کمپیوٹر دیکھ پوچھا دیکھا حضرت زکریا پردہ نماز پہ آدھا پہ پالنے والا پتر دے خدا دی آواز آئی پتر ہو گیا دیکھی میں بڑھ رہا ہوں میری بیوی بڑھ رہی ہے. جناب زکریا نماز دے بار بار کھڑا دے اللہ پتر دے پتر دے پتر دے خدا دی آواز آئی ہو گئی. جناب زکریا دے پالنے والا میں بڑھ رہا میری بیوی بڑھ رہی. مسلمان ہے جناب زکریا دی نماز سے شک نہیں کیتا مولا علی دی نماز سے شک کیتے اور مسلمان بناوا حضرت زکریا دی نماز تے مولا علی دی نماز زمین و آسمان دا فرق ہے. اور فرق ہے حضرت زکریا نماز دے وچ پنڈا کھڑا علی نماز دے نہیں لگا. جناب زکریا بسم اللہ نماز پنڈا کھڑے علی نماز مسلمان تو کو اجا نہیں پتہ نہیں لگا پنڈا لے اور ہوندے دیوان لے اور